دوستو، اسیں ایس ٹائم پہنچے آں پنڈ اجنے والے دے وچ، تے پنڈ دے وچ سمادھاں سن 3/47 توں پہلے، جیہڑیاں ہن ڈھائیاں گئیاں، لیکن اوہناں دی نشانی جیہڑی 80 سال پرانی نشانی اے، جیہڑے لوکاں نے سیوا کیتی سی پنڈ دے وچ اوس سمادھاں دی، جیہدے واسطے اوہناں نے سیوا کیتی، تے اوہ تہانوں دکھاندے آں کہ اج وی اوہناں دے ناں جیہڑے نیں اک گھر دے وچ موجود نیں۔ ایہہ ویکھو، ایہہ اوہناں دی تختیاں نیں، جیویں 5 روپے سیوا کرائی، ستی کور سپتنی بائی جیون سنگھ، ورک بدو متا، ضلع شیخوپورہ۔ ایویں ای ساریاں دے لائے نیں۔ جیویں ایتھے لکھیا اے، 5 روپے سیوا کرائی، بی بی کرتار دیوی سپتنی لبھا مل گلاٹی اجنیانوالہ۔ ٹھیک اے۔ ایہہ اک 5 روپے سیوا کرائی، مائی وزیر دائی سپتنی حویلی رام پٹ پٹیے اجنیانوالہ۔ اک ایہہ وی 11 روپے سیوا کرائی، بی بی پانا دیوی سپتنی ہیرا نند پٹ پٹیے اجنیانوالہ۔ ایہہ پنڈ اجنیانوالے دے وچ جنہاں نے لوکاں نے سیوا کرائیاں، 15 اوہناں دیاں جیہڑیاں سیوا کرائی والیاں تختیاں نیں، اج وی ایس گھر دے وچ موجود اے۔ اگر ایہناں خانداناں دے وچوں کوئی ویکھدا ویڈیو، اگر اوہناں نوں کوئی اپنے بزرگاں دی سیوا کرائی والی تختی چاہیدی ہووے تے لازمی رابطہ کریو ساڈے نال۔ اسیں تہانوں کوشش کراں گے کہ ایہہ جیہڑی اوہناں دی تختی اے تہاڈے بزرگاں دی سیوا کرائی والی، تے تہانوں لے کے دئیے۔ بہت مہربانی جی، بہت شکریہ۔